سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشنز حاصل ہو سکیں۔ جنہوں نے چین دی لوڑ ہے وہ آکڑ سبحان اللہ۔ جی بالکل سارے حسینی بیٹھنے گا جو کیا کو سبحان اللہ۔ بڑی مہربانی دل بے چین نو چین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، سالوں میم تے دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے۔ بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ حشر دیاڑے نبیاں کہنا، حشر دیاڑے نبیاں کہنا، حشر دیاڑے نبیاں کہنا، حشر دیاڑے نبیاں کہنا، کی کہنا اج شاہ سکلے شاہ سکلے دی لوڑے، سالوں میم تے۔ بولو سبحان اللہ۔ بڑا خوبصورت جملہ۔ جنت تینوں جان دیاں گے، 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 کنے پر حیدر دے سین دی لوڑے، بس حیدر دے سین دی لوڑے، سالوں میم تے دی لوڑے، سارے ماشاءاللہ حسینی بیٹھو گا جنہی آپ کو سبحان اللہ۔ تینو مون یزید مبارک، تینو مون یزید مبارک، تینو مون یزید مبارک، تینو مون یزید مبارک، سجا چوکی سانو حسن حسین دی لوڑے، سانو حسن حسین دی لوڑے، سانو میم تے دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، دل بے چین نو چین۔ جی آپ کو سبحان اللہ۔ اور آخر دے وچ